دل کو بھاندن شرارتاں تیراں پیت ڈیندی ہے پارتاں تیراں جے کدیں نصیب گھنایا انکرے سوں زیارتاں تیراں شیشہ لاری دا یاری ڈوڈھیندی دکھ زندگی ساری دا بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ممتاز طارق وکری گال دے نال حاضر ہاں امید کرنا سے سارے ٹھیک ہو سن وکری گال ہے اج میرے گال ذہن دے وچ آئی ہے کہ جڑا بندہ 50 سال پہلے فوت تھی گیا ہوں کو اگر اج دی دنیا دے وچ گھن آندا ونجے تو میں تے ہی نتیجے تے پہنچا وہ ایک دفعہ ولا حیرت کنو فوت تھی گئی میں مثال دے طور سمجھا تو دس دیواں کہ ایک بندہ جنا پتر انگلے پردیس روزی روٹی کرے نہ تے آون والے بندے دے ہتھیں آڈیو کیسٹ ریکارڈ کر کے اپنا حال وال گھر والے نو بھیجے نہ والا گھر والے کٹھے تھی باندھے ہن ٹیپ دے تے او کیسٹ سن دے ہن پتر دے حالات کنے با خبر تھی نہ ولا او پیو انتظار کرے نہ یو بندہ ولا واپس ویسی ماہی یو جی کیسٹ حال وال اپنے بھر کریں اونڈو بھیجے سا تو با خبر تھے سی اون کو دکھلاؤ یہ موبائل جاندو تو تساں ویڈیو دے دے بٹھو یہ واٹس ایپ دو تو انہیں پوتر دا نمبر ملا لیو اون کو آکھو پوتر کو سونی بیٹھا پوتر کو دیکھی بیٹھا یقیناً ان دی حیرت دی انتہا نہ راسی لیکن یہ سارا کچھ بدولت ہے تعلیم دے یہ سارا کچھ تعلیم نال ممکن ہے میرے علاقے دے یا تہاڈے بھی علاقے دے وچ ہوٹل ہو سن چاہ پیون والے تساں ڈٹھا ہو سی انہوں تے بے شمار لوگ بیٹھے ہو سن اتنی کہ بعض اوقات بہک رہی آون والے بندے کو چاہ پیون دی جگہ نہیں ملتی یہ کون لوگ ہیں سویرے گھر ہو وینن شام گھر والن کوئی وقت دا احساس نہیں اچھا ترقی یافتہ ملک دے وچ سوچا ہی نہیں مان سکدا کہ 6 گھنٹے تساں کہیں ایک ہی جا دو تے بہ تھی وہ اساں اپنے دوستوں کو فون کرن ودا میں کڈا نہ ہوٹل تے آیا بیٹھا تو کتھاں گھومی آ بٹا مارو بابا ویسوں پیچھے بٹے دے وچ مسلمان جے تانی علم دے نال وابستہ رہ گئے اون ویلے انہیں ایسا چیزاں تخلیق کر کے دنیا کو دیتن کہ دنیا آج بھی فائدہ چاہتی پی انہیں کنا اسالے ذمہ دار کو ایک ہفتے ہے میں بننے دے درخت رہا کھڑا ہوں 3 سال دے بعد وچے سا اتنے پیسے دے تھی پوسن اندے گھر جائے ہوئے بال دے تے توجہ کہیں نہیں 4 پیسے نہیں لاؤنے کہ کو میں اعلیٰ تعلیم یافتہ بناواں تاکہ دنیا اور معاشرے واسطے مفید تھی بے شمار لوگ حسن توارے وسے وچ توارے ہمسائے دے وچ جنہیں دے کوئی ایک ادھا بال پڑھ پائے اچھی تعلیم حاصل کر گئے تو انہیں دی زندگی بدل گئی ہے کال انہیں کو بننا ہویا سائیکل نہ ملتا ہے آج وہ 20-25 لاکھ روپے دی کار دے تے چڑھے ہوتا وہ معتبر بھی ہیں دنیا دے وچ احترام ہی انہیں کو ملدا پائے معاشرے دے وچ گودے سڑینے پائے کیا اسا کو ایک خبت انہیں چیزیں کو دیکھ رہے نہیں تھی سکتا اساں اپنے بالے کو پڑھاؤں اساں اپنے بالے کو ہنر دیوں تاکہ وہ معاشرے دے مفید شہری بن سکن جیری ٹک ٹاک اپلیکیشن دے ہوتے وائرل تھی وندے اساں طریقے ڈھونڈے نے ودوں آخر ہی اوتری ٹک ٹاک کہیں بنایا تے ہاں تو وہی اساں علی کار بندہ روٹی کھندا پانی پیندا ایویں ہلے نہ ہو سی جڑے بنائے جڑے واٹس ایپ دے اوتے اساں غیر ملک وچ بائے کریں سجنے کو دے دوں بیٹھے انہاں نال حال حوال کرے دوں بیٹھے اساں ایو جی چیز بناون دا کدی سوچے کائے نہ ایک چیز سا کو بنا کے دے دیتی نے اساں اون دے پیچھے چلاون دے بادشاہ تخلیقی صلاحیتاں اون ویلے نکھرجن جڑے ویلے تساں با علم ہو سو صاحب علم بن سو تعلیم حاصل کرے سو
ਉਹਦੇ ਬਾਅਦ ਮੁਮਕਿਨ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਦੁਨੀਆ ਕੁਝ ਨਾ ਕੁਝ ਦੇ ਸਕੋ। ਨਾ ਤੇ ਮੇਰਾ ਯਾਰ ਆ ਜਿਹੜੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਕहीं ਬਣਾਇਨ उन्हें दे भरे सो वदे सारी उम्र पैसे उन्हें को गिन सो उन्हें को इस्तेमाल करे सो तो खुश टाइप दे रहा सो। यही में बट कप दे अंदाज में वीडियो बनाई है, पसंद आई हो तो मैं को दसे सोचा वीडियो को लाइक करे यार, सब्सक्राइब करे सो। अपना ढेर सारा ख्याल रखा है, मिल सो बशर्ते जिंदगी नवी वीडियो मैं कोई इजाजत दो। अल्लाह हाफिज।